سٹھو منجی گڈدے پئے آں، تہانوں وکھائینے آں کہ ایہہ جناب سٹھو منجی دا کن کیویں گڈیندا ہے تے ایہہ بی پہلے اس نوں کی کریندا ہے۔ اس بی نوں اسیں 2 دن بھے کے رکھیا ہے پانی دے وچ۔ اس دی ہن ایہہ کیفیت ہو گئی ہے بی the جی۔ اس توں بعد تسی ایہہ ویکھ رہے ہو کہ ایہدی ہن حالت کی ہو گئی بی the. ایہہ وچوں دانے چاول جیہڑا نا اوہ باہر نکلیا ودا ہے۔ ایہہ ہن امید ہے رات نوں یا صبح ایہہ پھنڈ جاسے گیا۔ ایہنوں ہن وگاؤں ہے جی اسیں اوہدے وچ۔ ایہہ ہن چھٹا کر کے تے بی وگیندے پئے آں اس دے وچ، اسے منجی دا، سٹھو ہائیبرڈ۔ اس نوں جدوں ایہہ جناب اس دے اُتے مزید ہک کوٹ اسیں اتے آلی پانی ہے، گوبر پانا ہے، اوہ وی تہانوں وکھانے آں پان لگے کہ اوہ اُتے کیویں پانا ہے۔ ایہہ اس the process جیہڑا ہے تاں مکمل ہو جاسے گیا۔ ایہہ جے اگر کن چنگا ہو گیا تو امید ہے اس نال انشاءاللہ 5-6 کلے منجی آرام نال لگ جائے گی۔ ویکھو پنجاب۔ کیا نظارے نیں جی۔ تسی ویکھ لئی اے کہ کیویں سٹھو منجی دا بی گڈیندا ہے۔ ایہہ بندہ پچھے ویکھو کہ جناب آلے کھلاردا پیا۔